ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد. الحمد لله. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق اللہ العظیم. حضرات، مختصر حمد و ثنا درود و سلام تو بعد 25 دسمبر 2020 کا خطبہ جمعہ ہے. میں چونکہ جمعے کا ٹائم نہایت مختصر ہوتا ہے، اس واسطے کسی لمبی چوڑی تمہید کی طرف نہیں جانا چاہتا. صرف میں تھوڑا ایک حدیث سنانی آج، صرف ایک. جو بخاری اندر حدیث نمبر 7 ہے. جس نے راوی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے، بلکہ وہ روایت کر رہے نے ابو سفیان بن حرب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ کو. یہ وکری گل ہے، یہ الگ بات ہے کہ وہ میرے محبوب نو یعنی مکے والے جادوگر بھی کہندے سن، نجومی بھی کہندے سن، شاعر بھی کہندے سن، ساحر بھی کہندے سن، مجنون بھی کہندے سن، مزمم بھی کہندے سن، اور آپ دے نال لڑائیاں بھی کرتے سن، جنگاں بھی کرتے سن.
پتھر بھی مارتے سن، بائیکاٹ بھی کرتے سن، شیب ابی طالب میرے محمد نو باسور بھی کرتے سن صلی اللہ لیکن انہاں ساریاں گلاں دے باوجود اس بات نو منتے سن کہ صداقت دے لحاظ نال اور امانت دے لحاظ نال اور عدالت دے لحاظ نال اور دیانت دے لحاظ نال اور کردار دے لحاظ نال، اخلاق دے لحاظ نال، گفتار دے لحاظ نال مکے دے کافر اس گل نو منتے سن کہ لوگو ساری کائنات دے وچ اگر کسے نے سچا کھرا تے سچا ویکھنا ہے تے محمد نو ویکھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لو جن حدیث تسی سننی ہے پورے غور نال، ذرا لمبی حدیث ہے صحیح بخاری اندر، تے تانوں یہ بھی پتہ ہے کہ میں خالی ترجمہ نہیں سنادا، میں جب تک دی عبارت نہ پڑھا، عربی عبارت متن حدیث دا متن نہ سناواں تے اونی دیر تک میرا اپنا ہی دل نہیں پردا، میں خود ہی خوش نہیں ہوندا، راضی نہیں ہوندا، مطمئن نہیں ہوندا جب تک میں حدیث دی عبارت نہ پڑھا نال نال۔ لو سنیے پھر تاکہ بات مکمل ہو سکے۔ حدثنا ابو الیمان الحکم بن نافع قال اخبرنا شعیب عن الزہری قال اخبرنی عبید اللہ بن عبد اللہ بن عتبہ بن مسعود ان عبد اللہ بن عباس اخبره ان ابا سفیان بن حرب اخبره ان ہرقل ارسل الیہ فی رکب من قریش وکانوا تجارا بالشام فی المدت التي كان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماد فیہا ابا سفیان وکفار قریش فاتوه وهم بإيليا فدعاهم في مجلسه وحوله عظماء الروم ثم دعاهم ودعا ترجمانه فقال أيكم أقرب نسبا بهذا الرجل الذي يزعم أنه نبي فقلت أنا أقربهم نسبا فقال أدنوه مني وقربوا أصحابه فجعلوهم عند ظهره ثم قال لترجمانه قل لهم إني سائل عن هذا الرجل فإن كذبني فكذبوه فوالله لولا الحياء من أن يعصروا علي كذبا فوالله من أن يعصروا علي كذبا لكذبت عنه۔ حدیث بیان کی تھی سانو ابو الیمان حکم بن نافع نے، وہ کہتے نے سانو خبر دیتی شعیب نے، وہ امام زہری رحمت اللہ علیہ کلو حدیث نقل کر رہے نے۔ امام زہری فرماندے نے مینوں خبر دیتی عبید اللہ بن عبداللہ بن عتبہ بن مسعود نے،
وہ کہندے نے مینوں خبر دیتی عبداللہ بن عباس نے، عبداللہ بن عباس رضی اللہ عنہما فرماندے نے کہ مینوں خبر دیتی ابو سفیان بن حرب نے۔ ابو سفیان ادو دی گل سنا رہے آئے جدو حالی مسلمان نہیں ہویا سی، بلکہ میرے محمد دا رج کے جانی دشمن سی صلی اللہ۔ آئے دن میرے محمد دے نال لڑائیاں کردا سی۔ ادو دا اپنا ایک واقعہ سنا دے ابو سفیان بن حرب کی آدھے ان ہرقل ارسل الیہ فی رکب من قریش وکانوا تجارا بالشام، کہ اسی تجارت کرن واسطے ملک شام گئے۔ قریش دے ایک بہت بڑے تاجراں دے قافلے اندر فی المدت التی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابا سفیان وکفار قریش۔ اے انہاں دناں دی گل ہے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ابو سفیان تے کفار قریش نال سلو چل رہی سی۔ یاد ہے نا حدیبیہ دے موقع تے سن 6 ہجری اندر چند شرطاں دے اتے میرے محمد صلی اللہ علیہ وسلم دی مکے والے نال صلح ہوئی سی۔ انہاں دناں دی گل ہے، کہتے ہیں فاتوہ وہم بِإِلْيَا، اسی ایلیا دے مقام اندر ساں تے ہرقل جڑا روم دا بادشاہ ہے انہیں سانو بلایا۔ ثم دعاہم فی مجلسی فدعاہم فی مجلسی فدعاہم فی مجلسی وحولہ عظماء الروم۔ اس موقع تے ہرقل بادشاہ نے سانو اپنی مجلس اندر بلایا جدو دے پوری کبینہ بھی موجود سی۔ سمجھ آ رہی ہے نا؟ پوری کبینہ، پوری پارلیمنٹ، وزیر مشیر سارے بیٹھے نے۔ ثم دعاہم ودعا ترجمانہ، تے ہرقل جڑا ہے اے عربی نہیں جاندا سی، اپنا ایک ترجمان بھی اپنے کول بٹھا لیندا ہے۔ تنالا دے فقال ایکم اقرب نسبا بهذا الرجل الذي يزعم انه نبي، محمد دے نال تواڈے وچوں بہتی رشتہ داری کیتی ہے صلی اللہ۔ جڑا آندا ہے نا کہ میں نبی ہاں، وہ دے نال تواڈے وچوں بہتی رشتہ داری، بہتی قرابت داری کیتی ہے۔ تے بہتا رشتہ دار کیڑا سی میرے مصطفیٰ دا؟ ابو
فقلت انا اقربهم نسبا، کہندا ارکل بادشاہ بہتا رشتہ دار محمد دا میں ہاں، میری بہت رشتہ داری ہے صلی اللہ علیہ وسلم۔ ارکل آدھا پرند کرو ادنو منی، اے جیڑا بہتا محمد دا رشتہ دار ہے انہوں میرے قریب کر دیو صلی اللہ وَقَرِّبُوا أَصْحَابَهُ، یہ دے ساتھیاں میں کول بلا لو، فَجَعَلُوهُمْ عِنْدَ ظَهْرِهِ، تے اے دی پیٹھ دے پیچھے انہوں کھڑا کر دیو، نال نہیں کھلارنا، سیانا ہوں ہے نا بادشاہ، نال نہیں کھڑا کر رہے دے پیچھے کھڑا کرو۔ ثم قال لترجمانه، تے پھر اپنے ترجمان نو کہندا ہے ہرکل انی سائل ھذا عن ھذا الرجل، کہ اے جڑا چودھری ہے میں دے کولو محمد دے بارے کچھ گلاں پوچھنا چاہنا ہاں۔ ہائے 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 صلی اللہ، ارکل آدھا چودھری کولو میں محمد دے بارے کچھ گلاں پوچھنا چاہنا ہاں صلی اللہ۔ یہ چودھری کون سی؟ مسلمان سی کہ کافر سی؟ وہ تو کافر سی۔ تے نال آندے دے ساتھیاں نو کہہ دے فَإِن كَذَبَنِي فَكَذِّبُوهُ، جے ایک کسی ایک گل دے وچ بھی میرے نال جھوٹ بولے تینو جھوٹا کہہ دے آجے۔ جڑے مگر کھلارے سن نا چودھری نکے نکے، انہوں نے کہا جی بڑا چودھری جھوٹ بولے نا انہوں نال ہی جھوٹا کہہ دیا جی۔ ابو سفیان آدھا فواللہ لولا الحیاء من ان یاسروا علی کذبا لکذبت عنہ، اللہ دی قسم ہے جے اے مینوں ڈر نہ ہوندا کہ میرا جھوٹ پھڑیا جائے گا تے میں اس موقع تے ضرور جھوٹ بولدا۔ یہ کیڑا کو مسلمان سی؟ نالے چٹا ننگا دشمن سی میرے محمد دا صلی اللہ۔ لو جی ہن گلاں شروع ہو گئیاں۔ پہلی گل انہیں گلاں پوچھیاں 10، کنیاں پوچھیاں؟ اگے چلیے سناما حدیث جی، توجہ۔ ثم كان اول ما سألني عنه ان قال كيف نسبه فيكم، قلت هو فينا ذو نسب، قال فهل قال هذا القول منكم أحد قط قبله، قلت لا، قال فهل كان من آبائه من ملك، قلت لا، قال فأشراف الناس اتبعوه أم ضعفاؤهم، قلت بل ضعفاؤهم، قال أيزيدون أم ينقصون، قلت بل يزيدون، قال فهل يرتد منهم أحد، قال فهل يرتد منهم أحد سخطة لدينه بعد أن يدخل فيه، قلت لا، قال فهل كنتم تتهمونه بالكذب،
قال فهل يرتد منهم أحد سخطة لدينه بعد أن يدخل فيه قلت لا قال فهل كنتم تتهمونه بالكذب قبل أن يقول ما قال قلت لا قال فهل يغدر قلت لا ونحن منه في مدة لا ندري ما هو فاعل فيها قال ولم تمكنني كلمة أدخل فيها شيئا غير هذه الكلمة قال فهل قاتلتموه قلت نعم قال فكيف كان قتالكم إياه قلت الحرب بيننا وبينه سجال ينال منا وننال منه قال بماذا يأمركم قلت يقول اعبدوا الله وحده ولا تشركوا به شيئا واتركوا ما يعبد آباؤكم ويأمرنا بالصلاة والصدق والعفاف والصلة. اللہ کدی لوگ ایویں پڑھتے ہوتے سن نہ حدیثاں، اج نہیں پڑھتے تو پھر وکھری گل ہے. ایمان نال کدی لوگ پڑھتے ہوندے سن، لمبیاں لمبیاں حدیثاں، سارا دن حدیث دیاں محفلاں لگدیاں سن. ہن تے ساڈے جمعے چ خطبیاں چ جلسیاں چ شعراں تو علاوہ اور گل ہی کوئی نہیں. جنیاں مولوی بہتیاں جگتا کرے انہاں بہتا علام ہے، جنیاں بہتیاں نعتاں پڑھے جن نے بہتے شعر پڑھے ہیں، جنیاں بہتیاں جگتا مارے. کیا بات ہے جی، سواد ہی آ گیا جس نال تقریر سنن دا چسکا ہی آ گیا. چسکا ہی بچنا تینوں سنیا ہور تے ککھ نہیں لبنا. پہلا سوال جڑا ابو سفیان کردا ہے نا، جڑا ہرکل کردا ہے، کہندا ہے او ابو سفیان اپنے ترجمان نو کہندا ہے نو پوچھ محمد دا حسب و نسب کنج دا ہے. صلی اللہ اے محمد دا حسب و نسب کنج دا ہے، او دا نسب کیسا ہے، او دا حسب کیسا ہے. قلت هو فینا ذو نسب. ابو سفیان آندا ہرکل بادشاہ میں تیو دا دشمن، میری تیو دی ہر ویلے لڑائی رہندی ہے، تے گل جے حسب و نسب دی پوچھنا ہے تے پیدا کرن والے دی قسم ہے محمد پوری کائنات اندر حسب دے لحاظ نال بھی آلہ تے محمد نسب دے لحاظ نال بھی آلہ ہے. ہے الفضل ما شہدت بہل آداؤ. اور سونے خوبی او ہندی ہے جنہوں بگانے دشمن بھی مان جا. حسب دے لحاظ نال بھی حل ہے، نسب دے لحاظ نال بھی. ہرکل بادشاہ کی گلاں پوچھ رہے ہوں دے حسب دیاں تے کی شانہ پوچھنا ہے محمد دے نسب دیاں. وہ دے حسب نسب دا تے مقابلہ ہی کوئی نہیں. صلی اللہ احمد نا بابا سمسام کو کیا بابا جی آندے نے اسبو تے نسبو سونا. کون تسی کہو کہ تو آپ بھی شعر پڑھنا ہے؟ میں لوکاں دے نہیں پڑھدا، میں اپنیاں دے پڑھنا. ہاں جی، میں نقلاں نہیں کردا ہوندا لوکاں دیاں. اللہ دی مہربانی نال ساڑیاں لوکی نقلاں کردے نے، اسی نہیں کدی کسی دی نقل ماری، نہ ساڈے کولے نہ ٹائم ہوندا ہے.
اسی نہیں کدی کسی دے شعر پڑھے، لوگ ساڈے پڑھتے ہیں اللہ دی مہربانی نال، نہ میں کدی کسی دی طرزاں کڑیاں نے کسی غیر دیاں، نہ کدی غیراں دے شعر پڑھے نے۔ میں شعر پڑھنا تے اپنے دے پڑھنا، اور او شعر پڑھنا جو عین قرآن تے عین سونے محمد دا فرمان ہے صلی اللہ۔ بابا جی آندے نے آسبوں تے میں سبوں سوہنا، واہبوں تے کسبوں سوہنا۔ ابو سفیان دی گل آسبوں تے میں سبوں سوہنا، ذرا بولو نا میرے نال، واہبوں تے کی خیر ہے تھانو ایکو گٹا یار، آسبوں تے نسبوں سوہنا، واہبوں تے کسبوں سوہنا، واہبوں تے کسبوں سوہنا، آسبوں تے نسبوں سوہنا، سبحان اللہ، آسبوں تے نسبوں سوہنا، واہبوں تے کسبوں سوہنا۔ کس نے ورفع نہ پایا رتبہ بلند وانگو، اے آنو تے شانو سونا۔ یا اللہ تیرا شکر ہے تو میں نے اہل حدیث بنایا، یا تیرا شکر ہے تو میں نے اپنے محمد دا غلام بنایا۔ کیا صلی اللہ۔ ایک ملا ہے، ملا اپنے آپ کو آندا ہے علامہ، حالانکہ وہ علم ہے، وہ بڑا بڑا ڈرامہ ہے، علامہ کوئی نہیں۔ انہوں پوچھا کسی اینکر نے، مولانا تسی پہلے بریلوی سو ہن تسی اہل حدیث جے، اگوں پتہ کی بھونکدا ہے، آندا ہے میں تے اس لفظ نو اونج ہی مٹانا چاہنا۔ میں کیا اوے ستیا ناس دیا پترا، اوے ڈرامیا، اوے علماء، اوے انپڑھا، اوے نلیکا، اوے جاہلا، یاد رکھ مسلک دی اہل حدیث دے مسلک دی خاطر اور میرے وڈیاں نے گلے کٹوائے، اپنے بچے شہید کروائے، تو مٹ جائے گا، تیرا خاندان مٹ جائے گا، تیریاں نسلوں تباہ ہو جان گیا۔ اہل حدیث دا سچا کھڑا مسلک قیامت تک چمکدا رہے گا، دمکدا رہے گا۔ تیری ایسی دی تیسی، تو کون ہے ساڑھے ہوندیا کبھی اہل حدیث دے لفظ میں مٹانا چاہنا؟ تیرے میں ناکے نہ بند کر دیا گا۔ تو لگ کے ویکھ ذرا قصور چہن تیرا حشر میں کی کراں گا۔ کل میٹنگ ہے لاہور، پرسوں انشاءاللہ اس ڈرامے دا داخلہ میں پورے ملک وچ بند کرنا ہے انشاءاللہ۔ تیرے پیو دا مسئلہ کیا؟ تیرے باپ دا مسئلہ کیا؟ میں ختم کر دینا ہے، میں وہ کر دینا ہے۔ اینکر نے پوچھا کیڑے مدرسے پڑھدا رہے ہیں؟ اگلی ان دی گل سنو، کیڑے مدرسے پڑھدا رہے ہیں؟ آندا جی ہن مدرسے پڑھن دی لوڑ ہی کوئی نہیں، ہن موبائل تے سارا کچھ پڑھیا جا سکتا ہے۔ ہاں کیوں جی موبائل پڑھیا جا سکتا ہے؟ میں کیا اور تو جو نہیں پڑھیا کسی مدرسے تو نہیں گیا، ایک دن بھی نہیں گیا، ایک دن بھی، تو کہہ دینا سی میں نہیں پڑھیا، اے کی گل ہے؟ مدرسیاں دی لوڑ کوئی نہیں۔ ہاں جی یہ لفظ میں ختم کرنا چاہنا، ہونا دیا جی نہیں میں تے حکمت تو کام لیا سی، ہوں جو اسی ڈنڈا چاڑے ہیں نا، ہوں بیان دینا ہے نہیں جی میں جناب حکمت تو کام لیا سی۔ میں کہا اچھا تین کو پوچھنا تیرے پیو دا کی نا ہے، تے پھر بھی حکمت تو کام لوی، پھر کی کہیں گا؟ آدھے پیو دا نا نہ دسی، کسے حکمت تو کام لے لیں۔ اب مدرسے اندر پڑھیا جاندہ ہے، استادہ کول پڑھیا جاندہ ہے۔ اور رہی اگلی گل، پہلے بریلوی ہونے والے حدیث نہ ہونے والے حدیث ہے، نہ پہلے بریلوی سی۔ اللہ دی مہربانی نال بریلوی غیرت مند لوگ نے، ہاں جی بریلوی
साढ़े सुन्नी गैरत वाले ने, अल्लाह की मेहरबानी नाल वो गैरतमंद ने, बेगैरत नहीं। और तेरे वर्गे हजारा भी होण, मेरे सुन्नी वीर बूट की ठोकर नाल उड़ा के रख देंगे। उन्हें करना की है तैनू? एडा गंद माल उन्होंने नहीं चाहिए। वो गैरतमंद लोग ने मेरे सुन्नी, मेरे देवबंदी, मेरे बरेलवी वीर। खैर बाबा जी आंदे ने आनू ते शानू सोना, बोलते नहीं यार तुसी? आनू ते शानू सोना, सारे जहानू सोना। जरा मिल के कह लो मेरे नाल, आनू ते, हाली मैनू ठंड नहीं पै रही। आनू ते शानू सोना, सारे जहान सोना। ताइयों शमशान लभे चीद पसंद वांगू, सोना नबी दा चेहरा चौधरी दे चंद वांगू। कालियां जुल्फां लटकन रेशमी कबंद वांगू। सारे कह दो ना सल्लल्लाहु। अबू सुफियान आंदा हिरकल बादशाह, जे सच्ची गल पुछना है ते मुहम्मद हसब दे लिहाज नाल भी आला है ते नसब दे लिहाज नाल भी आला है। सल्लल्लाहु। कितने सवाल हो गए हैं? एक माशाल्लाह, मैं शायद कितने गए चले हो। कितने सवाल हो गए? किन्ने कीते सन? दूजा सवाल आता है अबू सुफियान जड़ी गल मुहम्मद करदा है, जड़ी नबूवत दा दावा मुहम्मद करदा है सल्लल्लाहु अलैहि वसल्लम, ये तुहाडे खानदान इहदे तो पहले भी इहो जिहा दावा किसी ने कीता है? मैं क्या नहीं। तीजा सवाल आदा अबू सुफियान ये ते दस भला तुहाडे खानदान अंदर कोई बादशाह भी गुजरे है? अबू सुफियान आदा जी नहीं। चौथा सवाल हिरकल आदा ए अबू सुफियान ये ते दस जेड़े मुहम्मद दे पैरोकार ने वो तकड़े लोग ने कि माड़े लोग ने? हाय बड़ा वड्डा सवाल किया। अबू सुफियान आदा हिरकल जेड़े मुहम्मद दे मनन वाले ने वो बिल्कुल माड़े माड़े कमजोर किस्म दे बंदे ने। क्यों जी इवें ही है ना, दीन दे नेड़े बहुते होंदे ने जेड़े माड़े होण कमजोर होण। बहुता अमीर जे मसीते पहली गल तो वो आया ही कदी नहीं, तो जे कदी आ भी जाए ना तो आंदा जनाब बूट ही नहीं लेंदे, बूट पाए ने अंदर नहीं मैं आ सकता, इत्थे ही दस दिओ। ओ बाहर बन्नी ते खलो जाएगा, वो ते बूट ही नहीं लेंदे। मुहम्मद दे मनन वाले माड़े माड़े ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक हदीस मैनू याद आ गई, सरकार फरमाते ने बदाल इस्लाम गरीबन वसयऊद कमा बदा। इस्लाम गरीबा तो टुरया ते गरीबा अंदर ही रह जाएगा। बदाल इस्लाम गरीबन, इस्लाम गरीबा तो टुरया वसयऊद कमा बदा, ते गरीबा कोल रह जाएगा, गरीबा अंदर रह जाएगा। सरकार ने फरमाया फतूबा लिल गुरबाए, गरीबो थानू मुबारक होवे। कितने सवाल हो गए? पंजवां सवाल
فَهَلْ يَرْتَدُّ أَحَدٌ مِّنْهُمْ سَخْطَةً لِدِينِهِ بعد ان يدخل فيه۔ ابو سفیان یہ تے دس کدی کسی نے کلمہ پڑھ کے بھی محمد نو چھڑے آئے؟ کیوں جی کدی کو نیڑے ہو کے بھی دور ہوئے؟ کدی کسی نے او دا دامن پکڑ کے چھڑے ہے کہ نہیں؟ ابو سفیان آندے ہرکل بادشاہ یہ سچی گل پوچھنا تے جڑے محمد دے منن والے نے اپنے بچے کٹوا دیندے نے، اپنا مال لٹا دیندے نے، اپنی جاناں نچھاور کرا دیندے نے، اپنے خون دا آخری قطرہ بہا دیندے نے، پر کدی محمد دا دامن اپنے ہاتھ چوں نہیں چھڑ دے۔ کیوں جی ایویں ہے کہ نہیں؟ بلال نے چھڑے ہے، ہاں خبیب نے سولی چڑھ گیا، سولی زید نو ایک کافر آندا ہے زید ہن ویکھ رہا نا تیرا حال کی ہو رہا ہے، ہن تے تو آندا ہوویں گا کہ میں بچ جاواں تے میری جگہ محمد سولی چڑھ گئے صلی اللہ علیہ وسلم، میں بچ جاواں تے میری جگہ محمد سولی چڑھ جائے۔ ہن چاہنا ہے نا محمد میری جگہ سولی چڑھ جائے تے سیابی جواب دیندا ہے اوے کافرا تو تے آنے محمد سولی چڑھ جائے تے میری گل سن لے، میں آنا وا میری جان چلی جائے پر میرے محمد دے پیر تے کنڈا بھی نہ چھوٹے صلی اللہ۔ جی آکھو تو تھانوں قرآن سنا دیا یار، تواڈے پاگ بڑے اچے نے، تواڈے مقدر بڑے بلند نے، کدی قرآن سن دے ہو کدی مصطفیٰ علیہ فرمان سن دے ہو صلی اللہ۔ ان الذین قالوا ربنا اللہ، ہائے ہائے کہو سبحان اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنۃ خالدین فیہا جزاء بما كانوا يعملون۔ ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا، ذرا دل لگا کے سنو، الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون۔ کنے سوال ہو گئے؟ 5 بھولیا جنا، پھر 6واں سوال کردا ہے ہو ہرکل آندا ہے یہ نو پوچھ محمد نو پوچھ صلی اللہ علیہ وسلم، نا ابو سفیان نو پوچھ، کنو پوچھ؟ ہرکل آندا ہے ابو سفیان نو پوچھ کہ جڑے محمد دا کلمہ پڑھن والے نے وہ کٹ رہے نے کہ دن ب دن ود رہے؟ کیوں جی
घट रहे ने कि वध रहे ने? हाँ, अबू सुफियान आंदा हिरकल बादशाह जे सच्ची गल पूछना ते दिन ब दिन मुहम्मद दे पैरोकार वधे ही जा रहे ने। कितने सवाल हो गए? 7वां सवाल, किरदार मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हिरकल आंदा अपने तर्जमान आंदा इनू ए ते पुछ, फहल कुंतुम तत्तहिमुनहु बिल कज़्ब क़ब्ल अन यक़ूल मा क़ाल। हिरकल आंदा ए ते पुछ, और चौधरिया ए 10 भला अज तक मुहम्मद ने झूठ भी बोले कि नहीं? हाय बड़ी बड़ी गल है, बड़ा बड़ा सवाल। नबी बनन तो पहले ते नबी बनन तो बाद भला अज तक मुहम्मद ने झूठ भी बोले? फहल कुंतुम तत्तहिमुनहु बिल कज़्ब क़ब्ल अन यक़ूल मा क़ाल। अबू सुफियान आंदा कुल्तु ला, ये सोचा जे भी ना कि अज तक मुहम्मद की जबान चो झूठ निकले आए। मुहम्मद झूठ नहीं बोलता। एक दिन अबू जाल भी कहन लगा, उमैया नूं आंदा उतबा नूं आंदा शैबा नूं आंदा आदा मक्के वाले कुरैशियो, बाकी ते सारियां गल्लां अपनी थां ने, पर अबू जाल आंदा खुदा दी कसम अज तक मुहम्मद दी जबान चो मैं झूठ सुनिया ही नहीं मनिया मर्जी इन्हां दी, नहीं कलमा पढ़िया मर्जी इन्हां दी। पर की आंदा पैदा करन वाले दी कसमे मैं मनदा नहीं इनू, पर जे मेरे को गल सच्ची पुछदे हो अज तक इहदी जबान चो मैं झूठ नहीं सुनिया। क्यों जी? कितने सवाल हो गए? 7वां सवाल। 8वां सवाल, अबू सुफियान नूं हिरकल बादशाह आंदा अच्छा ए ते दस फहल यग़दिरो, मुहम्मद जेड़ा वादा करदा है भला पूरा भी करदा है कि नहीं? अबू सुफियान आंदा कुल तोला, आदा खुदा दी कसम अज तक असी ये नहीं सुनिया कि मुहम्मद ने किसी नाल ऐद शिकली की होवे। ना ना, वादे दा बड़ा पक्का है, मुहम्मद गद्दारी नहीं करता। पर एक गल है, अबू सुफियान आदा इत्थे मैं थोड़ा जिहा दा मारिया, थोड़ा जिहा दा मारन लग्या है अबू सुफियान, इत्थे लग गया मेरा थोड़ा जिहा दा। वो की सी? आंदा वनहनु मिन्हु फी मुद्दतिन ला नदरी मा हुवा फाइलुन फीहा काल वलम तुमकिन्नी कलिमतुम उदखिलु फीहा शैअन गैरु हादिहिल कलिमा। मैं आख्या जी साड़ी उहदे नाल सुलह चल रही है। हाँ जी, हुण सुलह दे दिन ने ते ओ ऐद शिकनी ते नहीं करदा, पर हुण मैं कुछ नहीं कह सकदा। पता नहीं मुहम्मद साडे नाल गद्दारी करेगा कि वफा करेगा। इन्नी कोई गल मैं कर दी, इन्ना को मेरा दा लग गया तो मैं ला लिया। 9वां सवाल, हिरकल बादशाह आंदा ये पूछो फहल का तल तुम हो,
تہاڈی کدی محمد نال جنگ بھی ہوئی ہے کہ نہیں؟ ابو سفیان آدھا جی جنگ نہیں، جنگاں ہوئیاں نے، بڑیاں لڑائیاں ہوئیاں نے، کل تو نام۔ ہرکل آندا ہے یہ پوچھ کیف کان قتالکم ایا، جدو یہ نال جنگ کر دیو تے جنگ کیسی رہندی ہے، لڑائی کیسی رہندی ہے؟ ادو پھر کی بندا ہے؟ ابو سفیان آندا ہے الحرب بیننا و بینہ سجال، لڑائی ساڈے تے او دے درمیان ڈول دی مانند، ڈول ینالو منا و ننالو منہ، کدی ڈول او دے کول ہوندا ہے، کدی ڈول ساڈے کول ہوندا ہے، یعنی کدی محمد دی فتح ہوندی ہے، کدی ساڈی فتح ہوندی ہے۔ کیوں جی لڑائیاں ایویں ہوندیاں نے نا؟ کتنے سوال ہو گئے؟ 9۔ 10واں سوال بماذا یامرکم، اوے چودھری آئے تے دس محمد کیڑی گل دا تھانوں حکم دیندا ہے صلی اللہ علیہ وسلم؟ ابو سفیان آندا ہے میں کہنا وَقُلْتُ یقول اعبدوا اللہ وحدہ ولا تشرکوا بہ شیئا، محمد سانو آندا ہے کہ ایک اللہ دی عبادت کرو، او دا کسے نو شریک نہ بناؤ، وَاتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ، تے جڑیاں گلاں تواڈے پہلے پیو دادے کر گئے نے او چھڑ دیو۔ تے نال محمد بھی آندا ہے وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ وَالصِّدْقِ وَالْعَفَافِ وَالصِّلَةِ، محمد آندا ہے نماز پڑھیا کرو، سچ بولیا کرو، وَالْعَفَافِ وَالصِّلَةِ، محمد آندا ہے پاک دامن بن جاؤ تو صلہ رحمی کرن والے بن جاؤ۔ اے 10 سوال ہو گئے مکمل، تو یہ ہوں کہو تے انہاں دا تھوڑا جا نچوڑ کر دئیے تے بس گل مکائیے۔ ہاں جی چلو، اللہ تعالیٰ خوش رکھے، اللہ تعالیٰ سلامت رکھے۔ اور میں عبارت نہیں پڑھنی، صرف ترجمہ کرنا ہے۔ فقال للترجمان، ہرکل بادشاہ ترجمان نو آندا ہے سألتک عن نسبہ، میں ابو سفیان تیرے کولو محمد دا حسب و نسب پوچھیا تے تو آکھیا محمد بڑے اچے نسب والا ہے۔ ابو سفیان جی جڑے نبی ہوندے نے انہاں دے خاندان تے حسب و نسب اچے ہی ہوندے نے، تے پھر میں تینوں پوچھیا جڑی گل محمد کردا ہے بھلا پہلے بھی کسی نے کیتی ہے کہ نہیں؟ تے تو کیا نہیں؟ تے مینوں پتہ لگ گیا جے اے گل پہلے کسے کیتی ہوندی تے پھر میں کہندا کہ محمد نقل مار کے گل کر رہا ہے، محمد اودی نقل مار رہا ہے، وہ بھی گل کوئی نہیں۔ تے تیجا سوال میں تینوں پوچھیا بھلا دے خاندان کوئی بادشاہ بھی گزرے ہے تو کیا نہیں؟ تے میرے سمجھ آ گئی جے کوئی پہلے بادشاہ گزرے ہے دے خاندان تے میں کہندا ہو سکتا ہے یہ اپنے پیو دادے دی بادشاہی لینا چاہتا ہے۔ تے پھر میں تینوں سوال کیتا کمزور لوگ دے منن والے نے کہ تکڑے لوگ دے تابعدار نے، تے تو کیا جڑے محمد نو مندے نے وہ ماڑے ماڑے لوگ نے؟ تے مینوں پتہ لگ گیا جڑے نبیاں دے پیروکار ہوندے نے وہ ماڑے ہی ہوندے نے۔ تے پھر میں تینوں پوچھیا
پھر میں سوال کیتا کہ جڑے محمد دے منن والے نے وہ ود رہے نے کہ گھٹ رہے نے تے تو کیا جی ودے ہی جاندے نے تے ایمان ودہ ہی ہوندا ہے کدی گھٹیا تے پھر میں تینوں پوچھیا جڑا محمد دے نال ایک واری لگ جاندا ہے بلا محمد نو چھڑدا ہے کہ نہیں تے تو مینوں جواب دیتا جڑا ایک واری لگ جاندا ہے وہ کٹ جاندا ہے لیکن چھڑ کے نہیں جاندا تے پھر میں تینوں پوچھیا اور چودھریا پھر میں تینوں سوال کیتا محمد جھوٹ بھی بولدا ہے کہ نہیں تے تو مینوں جواب دیتا محمد جھوٹ نہیں بولدا فقد عارف انه لم يكن ليذر الكذب على الناس ويكذب على الله مینوں پتہ لگ گیا جیڑا بندہ لوگاں نال جھوٹ نہیں بولدا او اللہ دے بارے بھی جھوٹ نہیں بول سکدا کیا جی جیڑا بندیاں نال دا نہیں لاندا بندیاں نال غلط بیانی نہیں کردا وہ اللہ دے بارے غلط بیانی کر سکدا ہے پھر میں پوچھیا پھر میں سوال کیتا پلا محمد غداری بھی کر دے کہ نہیں دھوکا بھی دیندا ہے کہ نہیں عہد شکنی بھی کردا ہے کہ نہیں تے تو جواب دیتا جی بالکل عہد شکنی نہیں کردا تے رسول جڑے ہوندے نے وہ کدی بھی کسے نال غداری نہیں کردے ہے توجہ تے پھر میں تینوں پوچھیا ہن میں شارٹ کٹ کر دیتا ہے میں عبارتاں چھڑ گیا ہاں پھر میں تینوں پوچھیا محمد کیڑی گل کردا ہے کیڑی بات دا حکم دیندا ہے محمد تھانوں کی پیغام دیندا ہے بما یامرکم محمد کی تھانوں آندا ہے کی سمجھاندا ہے کی سکھاندا ہے تے تو مینوں جواب دیتا محمد آندا ہے او انت عبد اللہ ولا تشرکو بہی شیئا ایک اللہ دی عبادت کرو او دا کسے نو شریک نہ بناؤ انت عبد اللہ ولا تشرکو بہی شیئا وینہاکم عن عبادت الاوثان اللہ دی عبادت کرو بتاں دی عبادت چھڑ دیو ویامرنا بالصلاۃ والصدق والعفاف تے محمد آنے نماز پڑھیا کرو تے سچ بولیا کرو تے پاک دامن بن کے زندگی گزاریا کرو آخری گل سوال ہو گئے پورے تے بولو جواب ہو گئے مکمل تے ہن ہرکل بادشاہ دے او چودھریا گل میری دھیان نال سن لے فَإِن کان ما تقولو حکم اوے چودھریا اوے سردارا اوے ابو سفیان جے تیریاں گلاں سچیاں نے تے پھر کن کھول کے سن لے فَسَيَمْلِكُ مَوْضِعَ قَدَمَيَّ پھر یاد رکھ لے اوے چودھریا بھولے چ نہ رہ جائیں ایک ویلا آئے گا محمد میرے بھی تخت دا مالک بن جائے گا اے میرے تخت تے پھر قبضہ ہوئے گا تے محمد دا ہوئے گا ایڈا سچا نبی پوری دنیا تے بادشاہی تے حکومت قائم ہوئے گی تے پھر محمد دی ہوئے گی صلی اللہ یہ کون کہہ رہا ہے ہرکل بادشاہ کہہ رہے آخری گلا تے نال ہرکل آندا ہے وَقَدْ كُنْتُ أَعْلَمُ أَنَّهُ خَارِجٌ وَلَمْ أَكُنْ أَظُنُّ أَنَّهُ مِنْكُمْ اے تے مینوں پتہ سی آخری نبی آن والا ہے پر قریشیو بدبختو اے نہیں میں جاندا سا کہ تواڈے وچوں آئے گا اے نہیں میرے پتہ سی کہ تواڈے وچوں آئے گا
تے نال آندا ہے فلو انی عالم انی اخلص الیہ لتجشمت لقاءہ، جے مینوں پتہ لگ جائے کہ میں محمد کول پہنچ سکنا وا تے میں تکلیفاں کٹ کے بھی او دے کول جاواں، ولو کنت عندہ لغسلت ان قدمین، اوے ابو سفیان سردارا، اوے چودھریا، جے میں کدی محمد دے کولوں تے نبی ایڈی شان والا ہے، نبی ایڈی عظمت والا ہے، ایڈے مقام تے مرتبے والا ہے، میرا دل کردہ ہے، اوے میرا دل کردہ ہے، سنیاں والیا ارد گرد آن والیا سن کے ذرا تڑپ جائیں، قربان ہو جائیں۔ پھر کل بادشاہ آندا ہے، وہ عیسائی بادشاہ ہے، مسلمان نہیں ہویا، تے ابو سفیان گل سنا رہے ہیں، اے بھی مسلمان نہیں ہویا، عیسائی آندا ہے، پھر کل بادشاہ آندا ہے، روم دا بادشاہ آندا ہے، اوے ابو سفیان میرا دل کردہ ہے میں محمد دے کولوں تے او دے پیر دھو دھو کے پی لواں۔ ہائے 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 صلی اللہ، میرا دل کردہ ہے موندیاں جتیاں اٹھاواں، میرا دل کردہ ہے موندے پیر دھو دھو کے پیواں۔ لے سونیا حدیث پھر رہ گئی، ثم دعا بکتاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم الذی بعث به الى دہیۃ الذی بعث به مع دہیۃ الکلبی الى عظیم بصرى فدفعه عظیم بصرى الى ہرقل فقرأه فاذا فیہ بسم اللہ الرحمن الرحیم من محمد عبد اللہ ورسولہ الہ ہرقل عظیم الروم سلام علی من اتبع الہدی اما بعد فانی ادعوک بدعایت الاسلام اسلم تسلم یؤتک اللہ اجرک مرتین فان تولیت فان علیک اسم الیرسیین ویا اہل الکتاب تعالوا الى کلمۃ سواء بیننا وبینکم الا نعبد الا اللہ ولا نشرک به شیئا ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون الله فان تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون۔ قال ابو سفیان فلما قال ما قال وفرغ من قراءة الكتاب كسر عنده السفر فارتفعت الأصوات وأخرجنا فلما فقلت لأصحابي حين أخرجنا لقد أمر عمرو بن أبي كبشة إنه يخافه ملك بني الأصفر فما زلت موقنا أنه سيظهر حتى أدخل الله علي الإسلام۔ انشاءاللہ تھوڑا میرا ادار رہ گیا، ادا ترجمہ پھر کریں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔